یاراں دا بن جا نبی دے یاراں دا بن یا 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 نبی دے یاراں دا سارا مجمع مل کے بولے بن یا نبی دے یاراں دا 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 جے شک ہووی تاں چل مدینے شک ہووی تاں چل مدینے وچ سجود مزاراں دا بن یا نبی دے یاراں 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 دا میری سڑتے سڑتے راسن میری سڑتے سڑتے راسن غم دیا آہی بھر دے راسن نمبر والے نمبر لے گئے زور نہیں چلتا بیچارہ دا بن یا نبی دے یاراں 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 دا اج تائیں حاضر وچ تیرے سو جاؤ اج تائیں حاضر وچ تیرے شاہ صاحب ہم سب آپس میں ایک دوسرے کے وزیر بھی ہیں نا مشیر بھی ہیں وزیر بھی ہیں ایک دوسرے سے مشورے بھی کرتے ہیں دیکھتے بھی ہیں مشورے لیتے بھی ہیں استفادہ بھی کرتے ہیں افادہ بھی ہوتا ہے اب ذرا شعر ملاحظہ فرمائیے گا کمتر صاحب کیا کہتے ہیں اج تائیں حاضر وچ تیرے بارے اج تائیں حاضر وچ تیرے بارے اے محبوب دے پہرے دار اے محبوب دے پہرے دار واجے وزیرا زینت ہوے واجے وزیرا زینت ہوے شان نہیں سرداراں دا بن یا نبی دے یاراں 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 دا آخری شعر ہن تے کہہ دیو سبحان اللہ میں تھوڑی جان این چھڈن لگیا این چٹکی ماشاءاللہ ماشاءاللہ توڑ دے ساتھی توڑ پوچھے سر انشاءاللہ پوچھ گنو کہہ گلو سبحان اللہ کرنے کہیں توڑ دے ساتھی توڑ پوچھے سے توڑ دے ساتھی توڑ پوچھے سے انگلیاں نب کے درد میں سر نالے نبی دے سر کرے سر جنت دے گلزاراں دا بن یا نبی دے یاراں دا جے شک ہووی تا